اچھا کیا پڑھ دیں تو؟ بس کوئی اردو غزل ہوئے ان کو بھی پڑھ دیں اردو بھی پڑھ دیں بس. اچھا سیاب یہ دس کہ صرف اتھی پڑھ دیں گھر میں پڑھ دیں یا کوئی اور پر بھی لوگ ٹاہتے ہیں مائیے ٹپے پڑھنے کو؟ شادی بیاہ ہوئے تو اس پہ بھی پڑھ دیں اور اس ہوندے کئیاں شریف اتھا چلتے رہنے واسطے اتھا پڑھ دیں. اچھا مطلب سیرفی بھی پڑھ دو؟ سیرفی بھی پڑھ دیں. اچھا پھر اسی سٹارٹ کرساں پہلے سیرفی تو ہی سیاب سنے سی سب تو پہلے سیرفی اساں کو. میں ہاں دیوانہ نظام الدین ولی دا بس یہ میری پہچانے میرے سر تے سایہ رکھ دائے وہ بابا جی دا پاک نشانے. ہاں میں نوکر ہاں میاں ملوک باجی دا جڑا پیران دا سلطانے مینو لوگ سارے ایویں پاگل کہندے پر نہ تے سیاب خانے. کیا بات کیا بات. کوئی چولا لیران دا کوئی چولا لیران دا نوکر میرے ساں کئیاں والے پیران دا نوکر میرے ساں کئیاں والے پیران دا تیرے در تے آئے کھلوتی سر دے کھول کے بال وے پیرا سر دے کھول کے بال وے پیرا گلی گلی میں روندی پھر دی گلی گلی میں روندی پھر دی کون جانے ساڈا حال وے پیرا کون جانے ساڈا حال وے پیرا. زبردستی. اچھا صاحب انہوں نے سنے ایک